سر صداقت دا لاڑا تے تاجدار بنایا۔ او صدیق اکبر تیرا تین دل غار دے اندر میرے کریم نبی دا کلیاں دیدار کردا رہیا، جس رب دے ماہی دے دیدار واسطے سی ہوندیاں، کاش خواباں دے اندر یار دا جلوہ نصیب ہو جائے، کدی او گھڑیاں بھی آ جان انہاں پیاسی اکھیاں نو رب دے ماہی دے شربت دے دیدار نال سرابے مل جائے۔ آخر تک بولو سبحان اللہ۔ حضور دے غلاموں صرف میں توجہ چاہنا، حضرت سیدنا صدیق اکبر امام دی بارگاہ کے اندر حاضر ہو کر کی تھی، اے پیارے صدیق، جدو میرے کریم نبی نے اعلان فرمایا لوگوں اسلام واسطے مال دی ضرورت ہے، دوستان عزیز صحابہ کرام غزوہ تبوک کے موقع تے مال لے کے آئے، کوئی تھوڑا جہا مال، کوئی زیادہ مال، کوئی بوری بھر کے لے آیا، کوئی گتو بھر کے لے آیا، کہ صدیق اکبر گھر پہنچیا، گھر دا سارا باپ میرے نبی دی بارگاہ وچ لے کے آیا ہے۔ دوستان عزیز جدوں صدیق اکبر سارا مال لے کے آئے، حتیٰ کہ اپنے سینے دے اپنے قمیض دے انہاں بٹناں نوں بھی اتاریا تے حضور دی بارگاہ وچ پیش کر چھڈیا، عرض کرتے نے سونیا اے بٹن بھی کم آ جان گے کسے مجاہد واسطے۔ میرے کریم نبی دے غلاموں صدیق اکبر دی ادا نوں میرے رب نے اتنا پسند فرمایا، اللہ نے فرمایا جبرائیل، میکائیل، اسرافیل، عزرائیل، بلکہ ساری عالم بالا دی مخلوق اللہ کریم نے اعلان فرمایا تسی بھی اپنے بٹن اتارو، ایتھے کانٹے لگاؤ، کانٹے سجا کے میرے نبی دی یار صدیق اکبر دی سنت کو اپناؤ۔ صدیق اکبر نے کانٹے دی جگہ آپ نے نہ بٹنا دی جگہ تے کانٹے لگائے، اللہ خالق کائنات نے فرشتیاں دی ڈیوٹی لگائی۔ سرکار دے غلاموں ذرا غور تے کرو، اج دوستان عزیز سانوں کسے نال پیار ہوے اسی او دے طریقے تے عمل کرن دی کوشش کرنے آ، مرید چاہدا ہے میرا ہر کام میرے مرشد دے طریقے تے ہو جائے، کامل استاد ہوئے تے اوندا شاگرد چاہدا ہے میرا ہر کام میرے استاد دے طریقے تے ہو جائے۔ پر اور صدیق اکبر کمال تے شان دا مالک جن کی سنت کو اللہ نے فرشتیاں تے لازم قرار دے چھڑیا۔ آؤ میں سیدنا صدیق اکبر دی بارگاہ دے اندر بڑے ادب نال عرض کیتی، اے پیارے صدیق اتنا کمال کیویں ملیا کہ نوریاں دا سردار بھی تیری سنت کو ادا کردا نظر آیا ہے۔ آپ نے بھی یہ دسے کمال میرا نہیں بس گل ساری سرکار